بابا صحابا بابا صحابا بابا صحابا بابا صحابا بابا صحابا وا صحابہ میرے نال مل کے کہہ رہے ہیں بابا صحابہ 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 سرکار تو عالم دی محنت دا سمر نے اسی دن رات صبح شام گلی گلی نگر نگر صحابہ صحابہ دے ترانے گنگنانے ہیں کس وجہ تو اج اسی اپنے آپ نو مسلمان کہلوانے ہیں ساڈے کول دین پہنچیا قرآن پہنچیا نبی دا فرمان پہنچیا کلمہ پہنچیا اج اسی اپنے آپ نو میں مسلمان کہلوانے ہیں یہ ساری صحابہ دی قربانیاں دی بدولت ہے تے اسی انہاں دے کیوں نہ ترانے گنگنائیے مل کے کہہ دیو سبحان اللہ میرے نال مل کے وا وا صحابہ وا وا صحابہ وا وا صحابہ لہرا کے وا وا صحابہ وا وا صحابہ کل قیامت والے دن اے ہاتھ گواہی دین صحابہ دی خاطر بلند ہوئے نے وا وا صحابہ وا وا صحابہ وا وا صحابہ وا بابا صحابہ بابا صحابہ بابا صحابہ بابا صحابہ میرے صحابہ کون صحابہ سرکار تو عالم دی محنت دا سمر نے سرکار تو عالم دی محنت دا سمر نے محبوب نبی پاک دی منظور نظر نے سرکار تو عالم دیے محنت دا سمر نے محبوب نبی پاک دی منظور نظر نے منظور نظر نے منظور نظر نے نبیاں تو بعد دنیا تے اے اعلی بشر نے بابا صحابہ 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 عقیدے دی گل اصحاب دے نال پیار عقیدہ اصحاب دے نال پیار ہے تا پیار نبی دا اصحاب دے نال پیار تا پیار نبی دا اصحاب دے نال پیار تا پیار نبی دا گر اک دا وی انکار انکار نبی دا اصحاب دے نال پیار ای پیار نبی دا اصحاب دے نال پیار تا پیار نبی دا گر اک دا وی انکار انکار نبی دا وفادار نبی دا بابا صحابہ مل کے کہہ دیو بابا صحابہ بابا صحابہ بابا صحابہ بابا صحابہ بابا صحابہ صدیق تا پیارے نبی دا جان سار ہے صدیق دا نوکر گج بج کے آکھے سبحان اللہ صدیق تا پیارے نبی دا صدیق تا پیارے نبی دا جان سار ہے سرکار تا صدیق دے نال وکھرا پیار ہے صدیق تا پیارے نبی دا جان سار ہے سرکار تا صدیق دے نال وکھرا پیار ہے سرکار تا صدیق دے نال وکھرا پیار ہے روزی دے وچ اس
وجدا سهنا مزار بابا صحابا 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 بابا صحابا